السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔
بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشہ الذین آمنوا لهم عذاب علیم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع اور عنوان ہے غیبت اور چغلی۔ اپنی زبان تو کوئی ایسی بات نکالنا جڑی دوسرے مسلمان بھائی نو تکلیف دے ہوئے ان دی عدم موجودگی دے اندر اینو چغلی کیا جاندا ہے۔ اپنے دل دے اندر، اپنے سینے دے اندر کسی دوسرے مسلمان بھائی واسطے حسد رکھنا، بغض رکھنا، برا گمان رکھنا، یہ تمام تر چیزاں ایک دوسرے دے اندر نفرت پیدا کرنے والیاں نے۔ میرے کول کوئی بندہ آئے آ کے گل آکھے کہ جناب فلاں بندہ تانوں گالاں کڈدا پیا تے میں کہاں او مینوں کڈدا پیا تے میں اونوں کڈن لگ جاواں، اونے مینوں اگر 3 دسیاں تے میں اونوں 4 کڈاں، میں کہاں یار تو اون دی گل کادی کرنا، اونے تے انج وی کیتا، انج وی کیتا، انج وی کیتا۔ اے مسلمان دا شیوا نہیں۔ اللہ فرماتے نے ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، اگر کوئی بندہ تانوں آ کے گل کہے نا کہ مولانا، بزرگو، بھائی جان، دوست، بھائی، فلاں بندہ تواڈے بارے اے گل کہندا پیا تے تسی کی کرنا ہے؟ فتبینوا، اونوں پکڑ لو، انگلی تو پکڑ لو اور انہوں کہو چل آپ آدھے بوئے تے چلنے، انہوں پوچھنے ہیں انہیں میں نے آکھیا بھی ہے کہ نہیں آکھیا۔ فتبینوا، فرمایا جدو بھی کوئی بات ہوئے، کوئی مسئلہ ہوئے، کوئی خبر ہوئے، اس خبر دی تصدیق واسطے اس بندے کو جاؤ جس بندے دا نام لیا گیا۔ اے نہیں کہ اتھے بیٹھے ہی کہنا شروع کر دیتا ہو تے انجے او انجے انجے، برا گمان دل اندر رکھنا، دل کے اندر گندی گل اگلے بندے واسطے سوچنا، زبان کو اتھے بیٹھے ہمیں انہوں گالیاں کڈ لگ جانا، اے اسلامی طریقہ نہیں۔ میرے پیغمبر نے نہ سارے طریقیاں تو منع فرمایا ہے، بلکہ میرے پیغمبر دی زندگی دندر بھی کئی ایک واقعات ایسے آئے نے۔ ایک دن میرے پیغمبر دا ایک صحابی آ گیا، کہندا محبوب جی مینوں بڑا دکھ ہے، مینوں بہت پریشانی ہے۔ آپ نے فرمایا کی گل ہے بھائی؟ کہندا جناب جڑے مکے دے کافر نے نا وہ تانوں بڑا برا بھلا کہندے نے۔ آپ نے فرمایا کی کہندے نے؟ نبی جی تانوں کہندے نے مزمم انج کردا ہے،
مزمم انج بھی ہے، مزمم آ بھی کام کردا ہے، مزمم دے اندر آ گناہ بھی پایا جاندا ہے، مزمم انج بھی کردا ہے۔ میرے پیغمبر مسکران لگ پے، آقا فرماندے نے یار تو پریشان کا تو ہوندا پے، او گالیاں مزمم نو کٹ دینے تے میرا نام تے محمد ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے میرا نا ہی انہاں کولوں بچا لیا ہے۔ اللہ اکبر اللہ۔ ساڈے محترم مولانا محمد لکھوی رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں کول ایک بندہ آیا، آ کے کہنے لگا فلاں بندے نے تانوں آ بھی گالی دیتی، آ بھی گالی دیتی، آ بھی گالی دیتی، آ بھی گالی دیتی۔ آپ نے فرمایا انہیں جنیاں گالیاں مینوں دتیاں میں ایک گالی بھی نہیں لئی، انہیں دتیاں میں لئیاں ہی کوئی نہیں، رولا تے تھے مک گیا۔ تو اسلام اے دسدا ہے، اسلام اندر صلہ رحمی اس چیز دا نام ہے کہ جڑا کوئی چغل خور بندہ، جڑا کوئی تواڈے درمیان محبت و پیار دے روابط نو مٹان والا گندا بندہ تواڈے دو جوڑیاں دے درمیان اختلاف پیدا کرنا چاہتا ہے، تسی یہ کام کرو، ان دی تصدیق کرو، انہوں جا کر کے پوچھو۔ میرے آقا فرماتے نے سب تو زیادہ غیبت اور چغلی دے ذریعے شیطان اگر وسوسہ پیدا کر دے تے میاں بیوی دے درمیان پیدا کر دے۔ بیوی بیٹھی سوچ دی رہندی ہے میرا خامد اوتھے گیا ہوئے گا، اوتھے گیا ہوئے گا، انج کردہ ہوئے گا، اونج کردہ ہوئے گا، تے ادھروں کوئی زنانی یا کوئی مرد، اللہ ماشاءاللہ اچھے لوگ بھی دنیا تے موجود نے، میں بریاں دی گل کردہ تے بریاں نو ہر بندہ برا کہندا ہے، میں کوئی نہیں کہہ رہا۔ آ گئی بی بی آ گئی، لے تینوں پتہ ہی نہیں تیرا خامد میں اتھے کھڑا ویکھیا، ادھروں خامد نو کہہ دیتا تیری بیوی نو میں اتھے بیٹھیاں ویکھیا۔ ہن او گل کر کے ٹر گئی ہے، ادھر میاں بیچارہ اڈ پریشان ہے، پتہ نہیں اتھے کیوں گئی، ادھر جناب بیوی پریشان ہے کہ میرا خامد چوک اندر پتہ نہیں کون سی کھڑا آیا، کی وجہ ہے، کی بات ہے، کی گل ہے۔ میرے آقا فرماتے نے شیطان کدی بیوی دے دل اندر وسوسہ پاندے، کدی جناب خامد دے دل اندر وسوسہ پاندے، حتیٰ کہ نوبت اتھوں تک آندیے شام نو جھگڑا ہو جاندے، لڑائی ہو جاندیے، بیوی اپنے ماپیاں دے کر، خامد اپنے پاسے ٹر گیا۔ او شیطان جدو شام دا وقت ہوندا ہے نا تے سب تو بڑا ابلیس شیطان وہ پانی دے اتے اپنا تخت رکھ دے، اپنے چیلیاں نو بلان دے، ہاں بھئی تو دس تو کی کر کے آئے، وہ کہندا اج میں ایک نمازی نو فلمہ تے لا کے آیا، انہیں ہاں کام چنگا کیتا پر وڈا کام نہیں کیتا، تو کی کر کے آئے، میں ایک بندے نو سود خوری تے لا کے آیا، اگر کام تو بھی بڑا وڈا کیتا پر ایڈا وڈا نہیں کیتا، ہاں بھئی تو کی کام کیتا ہے، ایک کہندا آج میں صبح تو لگ کے شام تک میاں بیوی دے درمیان انج وسوسہ پایا، انج پایا، شام نو اونوں اون دے ماپیاں دے گھر ٹور چھڈیا، اونوں ادھر ٹور چھڈیا، ہن بال روندے پے نے، دوویں خاندان پریشان نے۔ میرے آقا فرماتے نے شیطان اٹھ کے کھڑا ہو جاندا ہے، کہندا آ مینوں جفی پا، میرے اے جڑا کم تو کیتا اے دے نالوں چنگا کم کوئی کر ہی نہیں سکتا۔ اے ہے برا گمان، گندا گمان ذہن اندر آ گیا، بیٹھیاں بیٹھیاں سوچن لگ پے انج ہوئے گا، انج ہوئے گا۔ میرے پیغمبر فرماتے نے ان بعض الظن اسم، کوئی گمان تو آڈے دل اندر آوے اس گمان تے کدی یقین نہ کرو بلکہ ان دی تصدیق کرو۔ ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، اگر اسلامی شعار، اسلامی طور طریقے دے مطابق اسی زندگی بسر کریے، اللہ دی قسم اسی سارے بھائی بھائی بن جائیں گے، ساڈے روڑے مک جان، ساڈے جھگڑے مک جان۔ اس سے غرض نل ایک ہی ذہن اندر مقصد رکھ کے میں آج دی گفتگو کرنا چاہنا، آؤ ذرا توجہ کر دے جانا۔ اللہ رب العزت نے قرآن پاک اندر سپیشلی طور تے انہاں چیزاں دا ذکر فرمائے، ایک دوسرے دے دلاں نو صاف کرنے واسطے، محبت و پیار دی فضا قائم کرنے واسطے اللہ دا قرآن بیان کردا پیا۔ آؤ ذرا توجہ کر دے جانا۔
میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نادل خون والا قرآن کی بیان کردہ ہیں. فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم. فرمایا کائنات والو ایسے لوگے جڑے لوکاں دے عیب لب لب کے ڈیریاں چ بہ کے پھر انہاں عیباں دی تشہیر کر دینے. ایک گل ایک گھر دی سن لئی شام نو جتھے جا کے بیٹھی آکھیا اج تینوں میں نویں خبر نہ سناواں. ہاں سناؤ. فلاں نے گھر اندر اج آ رولا بن گیا ہے, فلاں بندے نال اج آ ماجرا پیش آ گیا ہے. لوکاں دیاں عیباں نو ابھارن والے, لوکاں دے عیباں تو پردے چکن والے, لوکاں دے گناہ بیخ کر کے پھر انہاں گناہاں تے تبصرہ کرن والے. اللہ سونیا انہاں لوگاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ اللہ فرماتے نے لہم عذاب علیم. اے کچھ گندے لوگاں واسطے اسی دردناک عذاب تیار کر لیا ہے جڑے لوکاں دیاں عیباں تو پردے چکن والے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, میری آقا فرماندے نے من ستر مسلمن سترہ اللہ. فرمایا جڑا بندہ دنیا تے کسے دا عیب چھپائے گا رب قیامت والے دن اندی عیباں تے پردہ پا چھڑے گا. اللہ اکبر. اللہ آج کسے بندے نو برائی اندر مبتلا بیخ لمیں نہ انج نہ کریا کر, چوک چو کھرو کر کے روڑا نہ پایا کر, بلکہ اپنے گریبان اندر نظر دڑا کر کے دیکھیا کرنا انہوں تے دیکھیئی تو کتنا گناہگاریں. ان دیا باتیں تبصرہ کرن تو پہلا اپنے گناہاں تے بھی تے نظر دڑانا, انہوں زانی تے شرابی تے بدکار کہن تو پہلا اپنے بیک ورلڈ نو بھی تے بیخنا. کسے دی اوقات دیو تے تبصرہ کرن تو پہلا اپنی اوقات نہ پھلیا کر, اپنی اوقات اندر رہ کر کے گل کریا کرنا. میری آقا فرماتے نے آج تسی لوگاں دیاں باتیں پردہ پاؤ گے, کل رب تواڈے گناہاں تے پردہ پا چھڈے گا. اللہ کہے گا چل کوئی گل نہیں, تو دنیا تے میرے بندے دے گناہاں تے پردہ پایا, جا جا آج میں تیرے گناہاں تے پردہ پا کے تینوں جنت دا داخلہ دے چھڑیا بے. اللہ اکبر. اللہ حضرات محترم اس واسطے میرے بھائی عیب دری نہ کریا کر, لوکاں دیا باندی تشہیر نہ کریا کر. ساڈا تے معاشرہ ہی بڑا عجیب ہو گیا, ساڈا تے طور طریقہ ہی بڑا بدل گیا. اسی کی کرنے آؤ, ساڈی میٹنگ اس واسطے ہوندی ہے, ساڈا ڈیرے اس واسطے چل دائے, ساڈیاں کرسیاں تے میں خانی اس واسطے لگ دینے. اسی تے آپ پوچھنے آؤ دس اج صبح تو لگ کے شام تک کی ویکھیا, اج شام تو لگ کے صبح تک رات اندر کی ہویا بیان کرنا دراؤ. اللہ تے کئی ایک ہو جے ظالم بھی موجود نے جڑے اپنے عیب بھی لوکاں دے سامنے فخر نال بیان کر دینے. کہندے نے تینوں پتہ ہے اج رات
میں کی کیتا اج رات میں بڑا بڑا کم کر کے آیا واں میں کولوں گل کراں تے سونیا تو میرے تے غصہ کردا بھی چنگا لگنے لیکن میں اپنی گل نہیں کردا پیا میں اپنے اس محبوب دی گل کرنا چاہنا جندا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی ترسدیاں رہندیاں نے بخاری مسلم دی روایت میرے محبوب پیغمبر رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے میری آقا فرما دینے جدو بندہ گناہ کردا ہے نا اللہ چاہتے نے میں اس بندے دے گناہ نو معاف کر دیواں بندہ غلطی کر دے رب چاہتے نے میں دے گناہ نو معاف کر چھڈاں لیکن ایک بد نصیب ایسا بندہ ہے وہ جدو گناہ کر لیندے رب چاہتے ہی نہیں کہ میں اس بندے دے گناہ نو معاف کراؤ محبوبہ وہ کیڑا بد نصیب آدمی ہے وہ کیڑا گندا بندے جندہ گناہ رب بھی معاف کرنا نہیں چاہتا میری آقا فرما دینے ایسا بندہ جڑا رات دے کسے سمیت اندر گناہ کر دائے صبح اٹھ کر کے اپنے ساتھیاں نو بلاندا آ بھئی میں تینو دساں راتی میں کی کیتا ہے آ میں تینو دساں راتی میں کیڑا کام کر کے آیا واؤ آسمانہ تو کائنات دا رب اپنے فرشتیاں نو فرمان دے ویکھو میرے فرشتیوں راتی اس بندے نے گناہ کیتا سی تے میں دے گناہ تے پردہ پا چھڑیا سی میرا دل کردا سی کہ میں دا گناہ معاف کر دیواں لیکن صبح آپ ہی نے اپنے گناہ تو آپ ہی پردہ چک چھڑیا ہے ہن قیامت دیاں کنداں تک میرا دل نہیں کردا کہ میں اس بندے دی غلطی نو معاف کر چھڈاں اللہ اکبر اللہ حضرات محترم گناہ کریا کرنا نہ میں نہیں کہندا میں تے اے کہنا اللہ دا قرآن بھی یہی گل کہندا ہے گناہ بندے کولو ہو جاندے نے لیکن گناہ دی تشہیر نہ کریا کر نہ اپنے گناہ دی نہ کسے دے گناہ دی لو اللہ اکبر توجہ کر دے جانا دراؤ میرے پیغمبر دے کول ایک صحابی آیا یہ روایت ابن ماجہ دی اندر آندی گئے ہردہ کردہ محبوبہ میں شراب پی کے آیا ہوں میں شراب پی لئے محبوبہ میں قربان جاواں اپنے پیغمبر دے صحابیاں تو وہ گناہ کر لیندے سن پھر انہاں کولو بیٹھا نہیں سی جاندا وہ چاہندے سن کیویں کوئی سی پاک ہو جائے آیا میرے پیغمبر دے کول ہردہ کردہ محبوب سونیا میں شراب پی لئیے اللہ اکبر کرو نہ میرے نال کی کرنا چاہندے جے میری آقا نے دیتے حد نو مقرر کر چھڑیا کوڑے مار چھڑے حضرت ابو خریرہ بیان کر دینے کوڑے بجن تو بعد سمہ ان سارا فاؤں وہ بندہ چلا گیا وہ بندہ جاندہ پیا ہے تے میرے پیغمبر دی مجلس دے اندر کچھ بندے کہنے لگ گئے اللہ اکبر اس بندے نے چنگا کم نہیں کیتا اس بندے نے بڑا گندا کم کیتا شراباں پیتیاں نے اللہ نو تباہ و برباد کر چھڑے کائنات دا رب نو تباہ کر چھڑے میرے پیغمبر دے کان اندر جملہ پہ گیا میری آقا فرما دینے لا تقولو ہاکذا لا تقولو ہاکذا میرے صحابیو انجنہ آنکھو بیچارے نو اے ہو جیاں گلہ نہ کرو تسی کہن دیو اللہ نو تباہ کر چھڑے میں نبوت والی زبان چو اقرار پیا کرنا ماں کائنات دے رب نیو دے گناہ نو معاف کر چھڑیا وے اللہ تعالیٰ نے حد دی وجہ کر کون دی غلطی نو معاف کر چھڑیا ہے جس گل دا توانو پتہ نہیں تسی کیوں دے بارے کر دیو جس گل دا توانو علم نہیں ہو گل کیوں اپنے بھائی دے بارے کم دیو جس چیز دا توانو علم نہیں ایمیں اپنے پائی تے کیوں بہتان لگائی جان دیو اللہ اکبر اللہ ایک ہے اسلام دا طریقہ اللہ دے قرآن دے کو دوسرے
میرے مقام تے غور کرنا دراؤ رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا واؤ اے جڑی آیت میں ہن تلاوت کر لگا واؤ اس آیت اندر اللہ نے 3 چیزاں دا ذکر فرمایا میں گرنٹڈ بات کرنا چاہنا واؤ اگر آج دے معاشرے دی اندر اے تسی جنیا کر کے بیٹھیو ٹیپ ریکارڈر درجے سننے والا ہر مسلمان بندہ انہاں 3 مسلیاں نو اگر سمجھ لوے گا میں سمجھنا ساڈے جھگڑے مک جان گے ساڈیاں لڑائیاں مک جان گیاں ساڈے اختلافات مک جان گے اے کیڑیاں چیزاں توجہ کرنا سب تو پہلی بات ہے اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن کی بیان کردہ فرمایا یا ایھا الذین آمنو اے ایماندارو گل سنو نا جی مالک جی کی حکم کرنا چاہندیو جی اللہ جی کی فرمانا چاہتی ہو فرمایا اجتنبو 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 بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ اللہ کے دے کوڑو بچ جائیے حدیث دی اندر آمدہ مفسرین لکھ دینے جدو کسے مقام تے رب فرمائے اجتنبو اجتنبو رک جاؤ بچ جاؤ بچ جاؤ وہ دو اگلی جگہ اگلا مسئلہ رب بڑا اہم ذکر کرنا چاہتے ہوندے نے جدو رب کسے مسئلے تو پہلا لفظ اجتنبو بول دیندے نے ایتھے بھی اللہ فرما دینے اجتنبو لوگو بچ جاؤ اللہ کے دے تو بچ جائیے اللہ اکبر اللہ فرمایا اجتنبو کثیرا من الظن ان بعض الظن اثم فرمایا برا گمان کرم تو بچ جاؤ اپنے دل اندر برا ارادہ کرم تو بچ جاؤ اللہ جی اندہ کی معنی مثال دے طور تے جو سمجھئے اللہ اکبر اللہ میرے نال جو کسے بندے دعویٰ دا یار زور دے ٹائم تو مینوں آ کر کے ملنا ہے میری تیری ملاقات دا ٹائم ہے کل ظہر دا وقت ہو گیا وہ نہیں آیا میں بیٹھا کہندا پیا بڑا گندا بندہ ہے فلان جگہ تے ٹر گیا کھوئے گا یا میرے بارے انج کہندا کھوئے گا پتہ نہیں ہو بیچارہ کسے مشکل دے اندر ہووے تے تو اپنی زبان دروے میں انہوں برا کہندہ پیائیں میرے پیغمبر نے ایک مثال بیان کی تھی توجہ کرنا میری آقا فرما دینے کہ تاجر بندہ تجارت دا مال خریدن واسطے اپنے علاقے چو نکل کر کے دور دے علاقے اندر چلا گیا اوتھے جا کر کے مال خریدیا ہن مال زیادہ تے کوڑ پیسے تھوڑے نے مال بھی سارے لے کر کے جانا ہے دل اندر سوچیا میں ادھار نہ منگ لما کسے بندے کوڑو ایک بندے کوڑو ادھار پیسے منگ لینے وہ کہندا یار میں تینوں ادھار تے دے دینا وا لیکن کوئی ضامن لے کر کیا کوئی ضمانتی پیش کریں گا تے میں پیسے دیواں گا وہ کہندا یار ضامن تے میں کنوں بناواں مینوں اس علاقے دے اندر تے جان دئی کوئی نہیں میں پردیسی تے تاجر بندہ واں اللہ اکبر کوئی نہیں مینوں جاندا کسے بندے دے بارے میں نو پتا نہیں ہاں ایک گالے اگر تو میری زبان تے یقین کرنے تے میں تینو زمانتا کائنات دے رب دیاں دے چھڑنا ہوا رب تے تینو بھی جان دے رب مینو بھی جان دائے زمانتا میں تینو رب دیاں دے چھڑنا ہوا اللہ اکبر کہندا چل ٹھیک ہے
जे तू मैनू रब दी जमानत देना ते मैं तेरी गल मन लेना वा। पैसे ले करके अपने इलाके दे अंदर चला गया। एक दिन मुकर्रर हो गया, फला दिन मैं तेरे पैसे वापस करने वास्ते आवांगा। मेरी आका फरमाते ने वो दिन आ गया। इस बंदे ने दिनारां दी थैली भर लईए और साहिल ते चला गया। बेड़े दा इंतजार करदा रहा, कश्ती दा इंतजार करदा रहा। काफी वक्त गुजर गया, कोई बेड़ा ना आया। उधर दूसरा बंदा इंतजार अंदर खड़ा है। मेरे भाई दा जवाब है जो पैसे वापस करना चाहता है ना। काफी वक्त गुजर जान तो बाद जदों कोई बेड़ा ना आया, इन्हें वापस जाने दा इरादा कीता। दिमाग अंदर एक तरकीब आई है। आका फरमाते ने एक लकड़ी लईए, उस लकड़ी ने एक पासियों सुराख कर लिया। सुराख करके दिनारा वाली थैली उस लकड़ी के अंदर रख दी। बाहरों लकड़ी नूं अच्छी तरह बंद कर दिता। ओनू जनाब दरिया अंदर रख छड़िया। वो पानी दे रुख दे मुताबिक लकड़ी तैरना शुरू हो गई। एक रुका विच लिख के रखिया। मेरे मुसलमान भाई यार, मैं तेरे कोल आना चाहता सा। अज दा वादा तेरे नाल है कि मैं बड़ा मजबूर हो चुकिया, मैनू बड़ी परेशानी बन गई है, कोई बेड़ा नहीं आया जे अंदर बैठ करके मैं तेरे वादे दे मुताबिक पहुंच सका। ऐ तरीका एक लगाया, अगर रकम पहुंच जाए तां भी ठीक है, ना पहुंचे ते परेशान नहीं होना। कल मैं तेरे दरवाजे ते नवी रकम ले करके आ जावांगा। मेरी आका फरमाते ने ओ घर चला गया। इधर लकड़ी तैरदी शाम दे करीब दूसरे साहिल ते पहुंच गई। अगों ओ बंदा इंतजार अंदर खड़ा है। उन्हें ये नहीं आखिया बड़ा बेईमान निकले आए, बड़ा गंदा बंदा निकली आए, बड़ा वादा खिलाफ निकलिया ना ना। वो कहता इंज लगदा है मेरे वीर नू कोई परेशानी बन गई है, अल्लाह ताला खैर करे। इंज लगदा मेरे भाई नू कोई परेशानी बन गई, अल्लाह मेरे भाई दी मदद करे। कोई गल नहीं, कोई गल नहीं, मैं घर टुर जाना वा। जदों शाम नू घर जान लगा ना, वो लकड़ी पानी ते तैरदी नजर आई। रब वल्लों दिल अंदर ख्याल आया, चलो करे जांदा ही पिया वा लकड़ी लै करके जाना, बालन दे कम आएगी। लकड़ी उठाई अपने कंधियां ते रखी, करे चला गया। करे जा करके लकड़ी ते कुल्हाड़ा मारिया, दिनार छन छन करके पूरे बेड़े दे अंदर खिलर गए। नाल ओ रुका निकलिया। मेरे मुसलमान भाई मैनू ऐ मसला बन गया, परेशान नहीं होना। पैसे पहुंच जान तां भी ठीक है, ना पहुंचे टेंशन कोई नहीं, कल मैं नवी रकम लैके आ जावांगा। दूसरा दिन खोया, वो बंदा दिनारा दी नवी थैली लै करके अपने भाई दे दरवाजे ते गया। इंज जा करके दरवाजा खटखटाया, वो बाहर आया, हाथ बन के खड़ा हो गया। हरदा करदा यार मैनू अल्लाह वास्ते माफ कर देना, मैं कल तेरे वादे दे मुताबिक नहीं पहुंच सकिया। अगो ने ये नहीं आखिया तू बड़ा गंदा बंदा निकलिया, जिवें साडी आदत है, बड़ा पैड़ा बंदा निकलिया। ना ना, वो गल कीती जांदे ए मुस्कुराई जांदा है। यार तू मुस्कुरांदा कातों पिया है? आखे मैनू ए ते दसना जमानतां किदियां दित्तियां सन। आखे जमानतां ते मैं रब दियां दित्तियां सन। फरमाया जिस रब दियां तू जमानतां दित्तियां सन, उस रब ने कल ही तेरी रकम नू मेरे तक खैर खरीयत नाल पहुंचा छड्डिया वे। अल्लाहु अकबर। अल्लाह हजरात मोहतरम, बंदे दा गुमान किसे दूसरे दे बारे गंदा नहीं होना चाहिए। तेरे दिल अंदर किसे दूसरे दे बारे बुरा नजरिया नहीं होना चाहिए। अपने तो हर किसे नू चंगा समझिया कर।
اپنے تو ہر کسے نو بہتر سمجھیا کر اللہ اکبر انبیاء کرام تو بعد اس دنیا دے تے سب تو اونچا مقام تے میرے پیغمبر دے یاراں دا اے حضرت عمر او بندہ اے میرے آقا فرماتے نے میں معراج دی رات آسماناں تے عمر دا محل جنت دے اندر آپ ویکھ کر کے آیا ہاں او جس بندے دا محل جنت میرا پیغمبر ویکھ کر کے آوے ہوندے جنتی ہون اندر کوئی شک تے نہیں ہو سکدا اور میرے پیغمبر نے فرمایا میرے آقا فرماتے ہیں ابو بکر فی الجنہ عمر فی الجنہ اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا لیکن اس عمر دی حالت کی ہے حضرت عمر فرماتے ہیں کائنات والیو اگر آسمانات تے پہلے آسمان تے میرا رب آ جاوے آسمانات تے چاتی مار کے میرا پروردگار دنیا والیاں نے گل کہہ چھڑے اے دنیا والیو اے مکے والیو اے عراق والیو اے پاکستان والیو اے بغداد والیو اے نائجیریا والیو پوری کائنات دے لوگاں نو میں معاف کر چھڑے ایک بندے نو میں معاف نہیں کیتا حضرت عمر کہندے نے مینوں ڈر ہی لگدا رہے گا کتے اللہ نہ کریو بندہ میں ہی نہ ہوواں کتے او بندہ میں ہی نہ نکلاواں ایڈا بڑا صحابی لیکن رب کولو کنا ڈر ہوندے دل دی اندر اس واسطے ہر بندے نو اپنے آپ تو چنگا سمجھیا کر کسے دے عیب دی گل کرن تو پہلا اپنے گربان اندر نظر دوڑا کے اپنے عیب ویکھ لیا کر اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی میرا نخی بنتا نہ بن اپنا تو بن اے خیتے گلہ دا قرآن بیان کردہ پیائے فرمایا اجتانی بھو کثیرت من الزنی ان بعض الزنی اسم ولا تجساسو دوسرا مسئلہ اللہ فرما دینے جسوسیاں نہ کریا کرو لوگ کے کسے دے عیب نہ لبیا کرو میں چھپ کے پتہ کرائیں دے کہ اندہ کوئی کمزوری میرے ہاتھ اندر آ جاوے تاکہ بقیہ زندگی یہ بندہ میرے اشاریاں تے نچ کے گزارے فرمایا تجسس نہ کریا کرو ٹو نہ لگایا کرو میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے جڑا حکمران اپنی رعایت دے بارے جسوسی کرن لگ جاوے اس رعایت دے رب دی طرفوں برکتاں اٹھ جایا کر دیاں نے جسوسیاں نہیں کرنیاں چاہی دیاں کسے دا عیب نہیں لبنا چاہی دا حکمران نو تے اے چاہی دے لک کر کے ضرورت مندان دی ضرورت نو ویکھیا کرے نہ کہ عیب تلاش کریا کرے اللہ اکبر اللہ اکبر میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے میرے آقا فرما دینے لا تحاسدو فرمایا لوگو حسد نہ کریا کرو حسد نہ کریا کرو ایک دوسرے بل بیخ کر کے جلیا نہ کرو سڑیا نہ کرو کسے دی دولت بیخ کر کے حسد نہ کریا کر دولت تے ہاتھ دی میل ہویا کر دیئے کسے دا حسن بیخ کر کے جلیا نہ کر حسن تے رب دی دیڑ ہندیئے اللہ اکبر اللہ اکبر میری آقا فرما دینے حسد نہ کرو حسد شیطان نے کیتا تے جنت چو کٹ دیتا کیا فرمایا تکبر نہ کریا کرو تکبر شیطان نے کیتا تے رب نے سرداریاں کھو کر کے مردود بنا لیا دنیا تے تکبر کرنے والا بندہ کامیاب نہیں ہو سکتا ہر مولانا فرما دینے وہ کانو پھرنا یار چھاتی کد کے وہ تینو کیریاں نے کھانا بڑھ بڑھ کے وہ کانو پھرنا یار چھاتی کٹ کے تینو کیڑیاں نے کھانا بڑھ بڑھ کے وہ کچھ دن دا تو بندیا پر آنا ہے مٹی دا کھڈونا تے مٹی ویچ
جیونا ہے کچھ دن دا تو بندیا پر آنا ہے اللہ اکبر اللہ لندن ہو پیرس کے سپنے چھوڑ دے لندن ہو پیرس کے سپنے چھوڑ دے بس اللہ ہی سے ناتا جوڑ دے بس اللہ ہی سے ناتا جوڑ دے بے وفا دنیا پہ مت کر اعتبار بے وفا دنیا پہ مت کر اعتبار ایک دن ہوگا تو موت کا شکار 4 دن کے ہے یہ رنگ و گل حقیقت میں خار ہے دنیا ایک پل میں ادھر سے ہے ادھر 4 دن کی بہار ہے دنیا زندگی نام رکھ دیا ہے کس نے ارے موت کا انتظار ہے دنیا موت سے غافل نہ ہو اے بے خبر رکھے گا ایک ساتھ تو دنیا پر موت ٹھہری آنے والی آئے گی جان ٹھہری جانے والی جائے گی روح رگ رگ سے نکالی جائے گی ایک دن تجھ پہ خاک ڈالی جائے گی پہلوانوں کو پچھاڑا موت نے ارے کھیل کتنوں کا بگاڑا موت نے ہر قبر میں میت اترتی ہے ضرور ارے جیسی کرنی ویسی برنی ہے ضرور اللہ دا قرآن کی بیان کردہ ہے فرمایا وَلَا تَجَسَّسُوا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا فرمایا لوگو ایک دوسرے دیاں چگلیاں بھی نہ کریا کرو ایک دوسرے دا دل بھی نہ دکھایا کرو ایک دوسرے دے بارے غیبتاں بھی نہ کریا کرو ایک دوسرے دے دل اندر نفرت نہ پھیلا بلکہ محبت پھیلا پتہ نہیں کیڑے ویلے بندہ دنیا چھڑ کر کے چلا جائے معراج دی رات میرے پیغمبر آسمان تے گئے نا میرے پیغمبر نو جہنم دکھائی گئی آقا فرماتے نے میں کچھ بندیاں نو دیکھیا انہاں بندیاں دے سامنے گندا بسیدہ گوشت پیا ہے اور فرشتے انہاں نو تکے نال گوشت کھلان دے پہنے میں پوچھیا جبریل کیڑے بد نصیب لوگ نے جبریل عرض کردا محبوبہ تیری امت دیو بندے نے جڑے دنیا تے لوگاں دیاں غیبتاں تے چغلیاں کریا کر دے سان ایندی سن کے او دے اگے اوندی سن کے اے دے اگے اے دے کولو ایک سنی اگلے نو 2 سنائیاں او دے کولو 2 سنیاں اینو 4 سنائیاں پھر بعد چو تاڑیاں مار کے شام نو ڈیرے تے بیٹھی آکھیا کمال کر چھڈی اج میں انہاں نو لڑایا پر لڑان والی اخیر کر چھڈی رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا تو انسان نہیں تو شیطان ہے جڑا 2 دلاں دے اندر نفرت پیدا کرتا ہے انسان او ہندے جڑا محبت و پیار نو فروغ دین والا ہوئے مسلمان او نہیں ہندا جڑا دوواں کرام دے اندر لڑائی کروائے مسلمان او نہیں ہندا جڑا 2 خانداناں دے اندر لڑائی کروائے مسلمان او ہندے جڑا ایک دوسرے نال محبت و پیار کرنے والا ہوئے اللہ اکبر اللہ امام مسلم امام بخاری امام مالک 3 ائمہ کرام نے حدیث نو روایت کیتا حضرت ابو ہریرہ فرما دینے میرے پیغمبر رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے فرمایا لوگو ایک دنیا تے بندہ ہوندے 2 چہرے والا 2 چہرے محبوبہ 2 چہرے والا بندہ چہرہ تے کوئی ہوندے فرمایا چہرہ ایک ہوندے اس مجلس چ رنگ ہور ہوندے چہرے دا اس مجلس چ رنگ ہور ہو جاندے ایتھے زبان کچھ ورت دے اوتھے جا کر کے کچھ ورت دے ایتھے وفا کر دے اوتھے جفا کر دے ایتھے یارانہ لگان دے اوتھے جا کر کے دغا کر دے ایتھے یکجائی کر دے اوتھے جفائی کر دے ایتھے اللہ نو من دے اوتھے جا کر کے صنم قدا نو من دے میرے پیغمبر نے فرمایا دوگلا پالیسی اختیار کرنے والا بندہ دونوں پاسے چلن والا بندہ ایندی بھی سن دے آندی بھی سن دے
منافقت رکھن والا بندہ میرے پیغمبر فرماتے نے کل قیامت والے دن کائنات دا رب ان دے منہ اندر دو اگ دیاں زباناں پا چھڑے گا۔ اللہ اکبر اللہ۔ آج تو کہنا میں بڑا زبان دراز ہاں، میں پتہ نہیں اپنی زبان نال کی کر چھڑے۔ ہاں ہاں مینوں پتہ ہے اج تو بولے تے تیرے اگے کوئی بول نہیں سکدا، لیکن یاد رکھ اج تیرے اگے بولن والا کوئی نہیں، کل رب دی عدالت تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اپنی زبان نو کنٹرول اندر رکھ، اس ناگن نو صبر دی پٹاری چ بند کر کے رکھ، اس تیر نو اپنے محبت دے کمان اور ترکش دے اندر بند کر کے رکھ، اے دے چو نکن والا تیر تینوں میدان محشر تک پیڑاں دے گا۔ اللہ اکبر۔ توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی میرا تیرا مقام کی ہے، میریاں تیریاں شاناں تے عظمتاں کی نے۔ آ میں تینوں انہاں دی گل نہ سناواں جڑے دنیا تے چل دے سن تے رب جنت دیاں بشارتاں دے چھڑدا سی۔ میں تے تو جنت دی اندر جانے تے رب دی رحمت دے نال جانے، ورنہ اللہ دی قسم اعمال تے پلے دے اندر ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ اگر اسیں اپنے اعمال بن نظر دوڑانیاں تے مالکا انج لگدا ہے جویں جہنم چ جان تے دیر کوئی نہیں، تے جے ربا تیری رحمت وال نظر پہ جاندی ہے تے لگدا ہے انشاءاللہ جنت ضرور مل جائے گی۔ اسی جنتاں دی اندر جانے تے رب دی رحمت دے نال جانے، لیکن یار میری تیری گل تے اپنی جگہ تے آ میں تینوں انہاں دی گل نہ سناواں جڑے بڑیاں عظمتاں والے، جڑے بڑیاں شاناں والے۔ میرے پیغمبر تشریف فرمانے، ایک جوان لڑکی جوان عورت میرے پیغمبر دے کول دوڑ دی ہوئی آ رہی ہے اور زبان چوکندی آ رہی ہے، طہرنی یا رسول اللہ، طہرنی یا رسول اللہ، طہرنی یا رسول اللہ۔ سونیا نبی مینوں پاک کر چھڈو، محبوبہ مینوں پاک کر چھڈو، محبوبہ مینوں پاک کر چھڈو۔ میری آقا فرماندے نے گل کی بی بی کوئی گل بھی تے کرنا حداں کر دیئے۔ محبوبہ اپنی زندگی دی اپنی عزت دی چٹی چادر نو داغ لگا کر کے بیٹھ گئیاں۔ محبوبہ بدکاریاں میرے کڑوں ہو گئیاں نے، سونیا نبیہ زناکاریاں کر بیٹھیاں۔ اللہ اکبر۔ ایک پل پل بھی محبوبہ خون میں نو چین نہیں آندا، میں نو انج لگدا ہے رات نو سوواں تے پتہ نہیں صبح اٹھنا نصیب ہووے کہ نہ ہووے۔ اللہ نہ کرے جے میں مر گئی تے کل میدان معاشر تے میں رب نو کیڑا منہ بکھاواں گی۔ رب نے جو میرے کولوں پوچھ لیا دس کیوں زناکاریاں کیتیاں تے میں کی اللہ نو جواب دیواں گی۔ محبوبہ تخیرنی مینوں پاک کر چھڈو نا، سونیا نبیہ سونیا نبیہ مینوں پاک کر چھڈو۔ آقا فرماتے نے جا بی بی کل آمی کل آمی۔ اللہ اکبر۔ دوسرے دن آئی، صحابہ کہندے نے انج بیٹھے سان تے کل طرح چیخاں مار دی آ رہی ہے، کہندی ہے تخیرنی یا رسول اللہ، تخیرنی یا رسول اللہ۔ محبوبہ مینوں پاک کر چھڈو نبی سونیا مینوں اپنی زندگی تو ڈر پیا لگ دے، میں ناپاک ہو کر کے اپنے رب دی بارگاہ اندر نہیں جانا چاندی۔ میرے آقا فرماتے نے بی بی جاننی ہے تینوں پاک کیویں کیتا جائے گا؟ جی محبوب جی مینوں تے نہیں پتا تسی دسو نا۔ آقا فرماتے نے بی بی تینوں پاک انج نہیں کیتا جائے گا، تینوں زمین اندر کھڈ کے تے پتھر مار مار کے تینوں رجم کر دیتا جائے گا، تاں جا کر کے تیرے تے زنا دی حد مقرر کردہ پوری ہوئے گی۔ ہاں کوئی چھوٹی سزا نہیں۔ حضرات محترم آج جسم دیے کو انگلی
انگلی تے کوئی تکلیف آ جاوے تے برداشت کرنا مشکل ہے، اس عورت دے پورے بدن تے پتھر بج بج کر کے رجم کھون والی گل ہے۔ عرضہ کر دیئے محبوبہ میرے تن من تے زخم لگ جاوے برداشت کر سکنیاں، لیکن محبوبہ پاک ہونا چاہنیاں، محبوبہ گناہ تو صاف ہونا چاہنیاں۔ میری آقا فرماتے ہیں بی بی تیری گل ٹھیک ہے، جا چلی جاؤ، اللہ تعالیٰ جدو تیری گود خری کر دے گا، گناہ تیرے بچے دا تے کوئی گناہ نہیں، جا چلی جاؤ، اللہ تعالیٰ تینوں بیٹا دے چھڑے گا تے پھرا بھی چلی گئی۔ اللہ اکبر، کائنات دے رب نے بیٹا عطا کر چھڑی آئے، پھر بچہ سینے دل لگائے تے دوڑ دی ہوئی آ رہی ہے۔ عرضہ کر دیئے تخرنی یا رسول اللہ، تخرنی یا رسول اللہ، محبوبہ منو پاک کر چھڑو۔ اللہ اکبر، اللہ میری آقا فرماتے ہیں بی بی تینوں جو رجم کر چھڑیا، تیرا بچہ تے دودھ تو علاوہ کوئی اور چیز جے نہیں کھا سکدا، تیرا بچہ تے بیچارہ بھوک نال مر جائے گا، او دو تک نامی جدو تک تیرا بیٹا دودھ تو علاوہ کوئی اور چیز نہ کھان لگ جاوے۔ پھر چلی گئی۔ اللہ اکبر، پوری تاریخ اندر اس ماں دا ایک وکھرا اعزاز ملدا ہے، انہیں اپنے بچے نو چند ہی مہینیاں دے اندر دودھ چھڑا کر کے روٹی کھان تے لگا چھڑیاؤ، بڑی جلدی جناب روٹی کھان لگ پیاؤ، انج روٹی دا ٹکڑے دے ہاتھ اندر پکڑایا، پھر دوڑ دی ہوئی آ رہی ہے۔ عرضہ کر دیئے تخرنی یا رسول اللہ، تخرنی یا رسول اللہ، محبوبہ منو پاک کر چھڑو، اے دیکھو نہ سونیا نبیہ میرا بیٹا خون روٹی کھان لگ پیائے، این جو نے ٹکڑا خط اندر پکڑیا کھاندہ پیائے۔ میری آقا فرما دینے صحابیوں بچے سورت کڑو پکڑ لو ناؤ، اللہ اکبر، بچہ پکڑ لیا گیا۔ آقا فرما دینے فلان جگہ تے لے جاؤ اس عورت نو، اور اس عورت نو رجم کر چھڑو، پتھر مار مار کر کے یہ دیتے حد لگا چھڑو ناؤ۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین لے گئے، اللہ جا کر کے انہوں رجم کیتا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی انہاں دے خاتم اندر جانور دی بڑی ساری ایک ہڈی آئی گئے، انہیں جی کر کے ہڈی نو پکڑیا اور پکڑ کر کے زور نلو سورت دے ماری، وہ کھڈی سار اندر جا کر کے لگی، خون دا پھوارا نکلیا، عورت کائنات دے رب کل چلی گئی، روح پرواز کر گئی، ان دے جسم چو نکن والے خون دیاں دو تین چھٹاں حضرت خالد بن ولید دے کپڑیاں تے پہ گئیاں۔ حضرت خالد بن ولید میرے پیغمبر دے کڑائے، حضرت کر دے محبوبہ دنیا چھڑ کر کے چلی گئی ہے، پر جاندی میرے کپڑے بھی ناپاک کر گئی ہے۔ ہائے ہائے میرے کڑ کائنات دیاں دولتاں خومن تے میں اپنے پیغمبر دیاں رحیمیاں کریمیاں تو قربان کر چھڑا۔ میرے پیغمبر تڑپ گئے، فرمایا لا تقل لا تقل لا تقل، خالد جنہ آنکھ یار، وہ کاب تو خودیاں گلہ پیا کرنے اس عورت دے بارے، کاب تو زبان تے خودیاں گلہ پیا کرنے اس عورت دے بارے، جدو تینوں کسے گل دا پتہ ہی کوئی نہیں تے پھر توں اس بیچاری دے بارے زبان کیوں کھول دا پیائیں۔ خالد گل سننا، میں نے اس ذات دی قسم جن دے قبضے قدرت دے اندر میری جانے، اے عورت اللہ نے اتنی پسند لگ دیئے، تو تے کہنا کہ تیرے کپڑے ناپاک کر گئی، میں اعلان پیا کرنا ماں، اس عورت دی توبہ نو رب نے اتنا پسند کیتے، اگر مدینے دے 70 گناہگاراں تے اس عورت دی توبہ نو تقسیم کر دیتا جائے، تیرا 70 گناہگاراں نو بھی معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڑے۔ اللہ اکبر۔
اکبر اللہ، اتنی پاک عورت ہے، اتنی اچھی عورت ہے، لیکن تو تینا زبان کھول میرے پیارے خالد ہے۔ میرے پیغمبر نے تربیت دیتی ہے، جس بندے دے بارے توانو علم ہی کوئی نہیں ہوں دے بارے کیوں برا کہن دیو، انہوں یار کیوں گالیاں کٹ دیو، ایک بندے دے بارے توانو علم کوئی نہیں کیوں دے بارے برا گمان رکھ دیو۔ ہو سکتا ہے بندہ رب نو پتہ نہیں کتنا پیارا لگدا ہووے، ہو سکتا ہے کائنات دے رب دے نزدیک اس بندے دی قدر و منزلت کتنی زیادہ ہووے۔ اس واسطے نہ غیبت کریا کر، اس واسطے زبان چو چغلی نہ کریا کر۔ ہاں ہاں بندے گناہگار بھی تے دنیا تے ہوندے نے، بندے گندے بھی تے دنیا تے ہوندے نے۔ اگر کسے بندے دے بارے تینو کوئی اعتراض ہووے، اگر کسے بندے دے بارے یار تینو کوئی شکوک و شبہات کھول، ایتھے بیٹھ کر کے برا نہ کہہ بلکہ ان دے کول چلا جاؤ، انہوں جا کر کے کہہ میرے سونیا ویرا یار میں گلاں سنیاں نے، مینو دس نہیں نہ گلاں دی حقیقت کیے، ایک تیو دے کول چل کر کے چلا جائیں گا۔ سیانے کہندے نے دشمن بھی بوے تے آ جاوے تے دشمن بھی معاف کر چھڈی دے، جدو تو دے دروازے تے جائیں گا دے دل دیاں نفرتاں تے قدورتاں جی مک جان گیا، محبت پیدا ہو جائے گی، ایک دوسرے دل خبت اور وفاداری نو بڑا ملے گا۔ اللہ اکبر قرآن اعلان کردائے، فرمایا وَلَا تَجَسَّسُوا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ۔ فرمایا لوگو اللہ کو ڈر جاؤ، ایک دوسرے دے بارے ایہو جیاں زبانہ استعمال نہ کریا کرو، اپنے آپ نو، اپنے گھرانے نو، اپنے ماحول نو آلودگی تو بچاؤ، نفرتاں تو بچاؤ، دشمنیاں تو بچاؤ۔ انما المؤمنون اخوہ، مسلمان ایک دوسرے دا بھائی ہویا کر دے، خون دا دشمن نہیں ہوندا، دولت دا دشمن نہیں ہوندا، مسلمان ایک دوسرے دا پائی ہویا کر دے۔ اللہ تعالیٰ سان ایکو جی قوت و رواداری عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد